تو بلا تاخیر بیان فرمان دینے حضرت مولانا عبدالقدیر ساکی صاحب تشریف لیان کے بیان فرمان کے عبدالقدیر ساکی صاحب. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ومن يطع الله ورسوله ويخشى الله ويتقه فأولئك هم الفائزون. جس عملت مہر نئی سنت دی جس عملت مہر نئی سنت دی اس عمل دا لگنا ریٹ نہیں. جس عمل تے آپ علیہ السلام دی مہر نہیں ہے ان دا ریٹ لگنا وہ اللہ دے ہاں قابل قبول وہ اللہ دے ہاں قابل قبول کوئی نہیں. وہ جس عمل تے مہر نہیں سنت دی اس عمل دا لگنا ریٹ نہیں. ہیڈ آفس مکہ مدینہ ہیڈ آفس مکہ مدینہ دجا ملک یا ہور سٹیٹ نہیں. سچے رب تو بعد کسے بندے دا ود کے حضور تو گریٹ نہیں. اوہ مدنی دی اطاعت بنا لوگو اوہ مدنی دی اطاعت بنا لوگو جنت دا کھلنا گیٹ نہیں. آپ علیہ السلام دی فرما برداری تو بنا جنت دا گیٹ نو کھلنا. واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک واسطے جو ساری کائنات دا رازق ہے داتا ہے گج بخش ہے غوث اعظم بگڑیاں بنانے والا ہے وہ ذات اولادہ دینے والی ہے. اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء شمس الضحیٰ والی بطحا فاطمہ دے بابا حسنین کریمین دے نانا جان میرے تیرے پیرو مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے. حضرات اس اللہ دا بڑا بے حد شکر ہے کہ جس اللہ نے سانو دنیا دی بھیڑ تو کڑ کے اپنے گھر آن دی توفیق عطا فرمائی ہے. حضرات ساڈا دعا کرو اللہ اج دا مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و مقبول فرمائے.
تو میرے تو بعد کثیر تعداد دے نال علماء تشریف فرما نے، تو میں مختصر وقت دے اندر آپ علیہ السلام دی فرما برداری، آپ علیہ السلام دی اطاعت دے بارے دے اندر چند گزارشات کرانگا۔ تو توجہ دے نال دل جمی دے نال بیٹھنا ہے، لالچ لے کے نہیں بیٹھنا، صرف اے لالچ ہوئے کہ ساڈے تے ساڈا رب راضی ہو جائے۔ اگر رب ساڈا راضی ہو گیا تے سانو اور کوئی چاہیے اور کچھ نہیں چاہیے، صرف اس دنیا تے اسی آئے ہیں اللہ اور اون دے رسول دیاں گلاں منن واسطے، کیونکہ اللہ تعالیٰ اپنے قرآن دے اندر اعلان فرماندے نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، میں جنہ انساناں نو پیدا کیتا ہے تے اپنی عبادت واسطے۔ تو اس کر کے دل جمی دے نال توجہ دے نال بیٹھو، آؤ اللہ دا قرآن سنو۔ الہ العالمین دے سینہ اطہر تے نازل ہونے والا اللہ دا قرآن، آوازم دیئے اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقْهِ فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ۔ حضرات جس وقت لوگانو اللہ اور اوندے رسول دی طرف بلایا جاندہ ہے نا، اللہ اور اوندے رسول دا پیغام مل جایا کردہ ہے نا، او نافرمانی نہیں کردے اللہ دی۔ حضرات او لوگی کامیاب نے، او لوگی بہترین نے، قرآن نے واضح کر دیتا ہے نا، جیڑے اس دنیا تے رہ کے اللہ اوندے رسول دیاں گلاں من دینے، اوہی دنیا تے کامیاب، اوہی آخرت تے کامیاب نے۔ نوجوانا اج اسی آپ علیہ السلام دے امتی ہون دا دعویٰ تے بڑا کرنے آ، لیکن ساڑھے اندر کئی کمیاں انج دیاں نے، ساڑھے اندر سنت کوئی نہیں آپ علیہ السلام دینا۔ حضرات اسی لا الہ الا اللہ بھی پڑھنے آ، اسی لا الہ الا اللہ پڑھ کے جھوٹ بھی بولی جانے آنا، اسی لا الہ الا اللہ پڑھ کر کے گلے تے شکوے تے چگلیاں تے غیبت بھی کیتی جانے آ۔ نوجوانا اسی لا الہ الا اللہ پڑھ کر کے جویاں دے اڈیاں تے زندگی تباہ و برباد کر رہے آنا۔ نوجوانا اسی لا الہ الا اللہ پڑھ کر کے انج کر کے بازاراں دے اندر کسے دی تے پینوں پریشان کرنے آ۔ اے میرے نبی دی اطاعت نہیں ہے نا، اے میرے نبی دی فرما برداری نہیں ہے نا، میرے نبی علیہ السلام دی تابعداری تے فرما برداری کدوں ہوئے گی نا، جدوں تو 5 وقت دا نمازی ہوئے گا۔ حضرات تیرے اندر اخلاق ہوئے گا، پیار ہوئے گا، محبت ہوئے گی نا، جس وقت تو قرآن دیاں تلاوتاں کرے گا نا، آویلہ تابعداریاں کنا کی دیاں نے، میرے نبی علیہ السلام دیاں یاراں نے تابعداریاں کی دیاں۔ میں اپنی بات نو اگے لے کر کے جاواں، سیدنا جابر بیان کر دینے نا، آپ علیہ السلام ایک دن مسجد دے اندر آئے خطبہ دین واسطے، انج کر کے ممبر تے تشریف فرمانے، کئی لوگ کھڑا نکھڑے نے، میرے تیرے نبی نے فرمایا اے لوگوں بیٹھ جاؤ، میں صدقے تے قربان جاواں، میرے نبی دا ایک یار نا جیدہ نام عبداللہ بن مسعود ہے، کہہ دیو رضی اللہ تعالی عنہ۔ دروازے تے جتیاں والی جگہ تے کھڑے نے، اوتھے ہی بیٹھ گئے نے نا، میرے تیرے مرشد پاک دیاں نظراں پئیاں نے، میرے تیرے مرشد پاک فرماندے نے عبداللہ تو اسے جگہ تے کیوں بیٹھ گیا ہے نا؟ عبداللہ بن مسعود فرماندے نے سونیا نبیہ تسی کیا اپنی جگہ تے بیٹھ جاؤ، جدو تسی اتنا اعلان کیتا سینا میں اس جگہ تے تشریف فرماسا، میں جلدی دے نال بیٹھ گیا، کتے اے نہ ہوئے آپ علیہ السلام دی تابعداری دے اندر دیر ہو جاوے۔ نوجوانا اندہ نام فرما برداری ہویا
ہویا کر دیے۔ حضرت عبداللہ بن مسعود نے اندر جانا بھی گوارا نہیں کیتا ہے نا، اے نہیں کیا میں چند قدم اگے تر جاواں، پر میرے نبی علیہ السلام نے جدوں اعلان کیتا ہے نا، عبداللہ بن مسعود اوتے بیٹھ گئے نے۔ ایم دا نام اطاعت ہویا کردا ہے نا، ایم دا نام فرما برداری ہے۔ آ میں تینوں اگے لے کر کے جاواں۔ سیدنا انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، میں ابو طلحہ دے گھر دے اندر تشریف فرما سا، انہاں دے گھر دے اندر محفل لگی ہے نا، میں انہاں محفل والیاں لوگاں نو شراب پلا رہے ہیں۔ اجے شراب حرام ہو تو نہیں سی ہوئی، حضرت اللہ دے رسول نے ایک اپنے اعلان کرنے والے صحابی نو بھیجے آئے نا کہ اے میرے نبی اے میرے صحابی جا چلا جا تے مدینے دے اندر اعلان کر دے اللہ نے شراب نو حرام کر دیتا ہے نا۔ ابو طلحہ نو پتہ چلے آئے نا، حضرت انس آئے نے بار آ کر کے حالات دا جائزہ لے آتے واپس چلے گئے نے نا۔ ابو طلحہ دے گھر دے اندر گئے، جڑے لوگ شراب پی رہے سی انہاں نو جا کر کے کہا کہ اللہ دے رسول نے شراب نو حرام کر دیتا ہے نا۔ چنانچہ ابو طلحہ نے جلدی دے نال انس نو فرمایا انس اے ساری شراب روڑ دے، حتیٰ کہ پورے مدینے دے اندر شراب نو روڑ دیتا گیا ہے نا۔ نوجوان ایندا نام اطاعت دینا، ایندا نام فرما برداری ہے۔ آج تیرے کول قرآن آیا تو قرآن دے کولوں دور ہے، آج تیرے کولوں حدیث آئی ہے کدے تو حدیث تے نہیں ہو چلیا، اے نبی دے نال وفاواں نہیں نے، اے نبی علیہ السلام دے نال عقیدت نہیں ہے۔ آپ تینوں اجے بھی سمجھ نہیں آئی، میں دسنا چاہنا آپ علیہ السلام دے نال محبت ہوئے تے اجدی ہوئے۔ سیدنا ابن عباس بیان کر دینے نا، ایک دن اجدہ آیا، آپ علیہ السلام مسجد نبی دے اندر تشریف فرمانے نا، ایک اللہ دے نبی دے صحابی نے سونے دی انگوٹھی پائی ہوئی ہے، میرے نبی علیہ السلام نے او انگوٹھی اتار کر کے پرے سوڑ دیتی ہے۔ میرے نبی علیہ السلام نے ناراضگی دا اظہار کیتا ہے نا، پتہ چل گیا مرداں تے سونا حرام ہے۔ نوجوانا اج تیرے میرے معاشرے دے اندر ویکھیا جائے لوگ بڑے چاواں دے نال سونا پایا کر دے، کیوں جی یہ میرے سسرال والیاں نے انگوٹھی پائی ہے۔ نوجوانا تو سسرال والیاں نو تے راضی کر رہے آوے، پر اللہ اور ان دے رسول نو ناراض کر رہے آوے، نہ سونا نہ پایا کر، کیونکہ سونا مرداں تے اللہ اور دے رسول نے حرام کر دیتا ہے نا۔ حضرات اللہ دے نبی دے اس یار نے انگوٹھی لا کے سٹ دیتی ہے نا، میرے تیرے مرشد پا ناراض ہو کر کے چلے گئے۔ ایک نبی دا یار کہنے لگیا آپ علیہ السلام انگوٹھی پان تو منع فرمایا ہے نا، اے انگوٹھی لے کر کے چلے جاؤ، اینو بیچ کر کے گھر دے اندر پیسے استعمال کر لو۔ پر جیڑا اللہ دے نبی دے یار نے جواب دیتا سونے دے پانی نہ لکھن دے قابل نہ، کہندا جس انگوٹھی نو اللہ دے رسول نے سٹ دیتا ہوئے میں انہوں چکنا بھی گوارا نہیں کردا، میں صدقے تے قربان جاواں۔ نوجوانا پھر او بھی دور آیا، آپ علیہ السلام اس دنیا فانی نو چھڑ کر کے چلے گئے نا۔ حضرت صدیق اکبر دا دور آیا، او انگوٹھی پھر بھی اوتے پئی رہی۔ حضرت عمر دا دور آیا، انگوٹھی پھر بھی اوتے پئی رہی ہے نا۔ حضرت عثمان دا دور آیا ہے نا، او انگوٹھی پھر بھی اوتے پئی رہی ہے۔ نوجوانا اج تیرے میرے معاشرے دے اندر مسجد وچوں جُتی نہیں لبیا کر دی، اسی پروگرام سنن واسطے آئیے، اسی جمعہ پڑھن واسطے جائیں، ساڑی جُتی غائب ہویا کر دی ہے نا۔ پر میں صدقے تے قربان جاواں نبی دے اونا یاراں تو حضرات کئی سال گزر گئے نے نا، پر جو انگوٹھی نو ہاتھ بھی نہیں لایا ہے نا۔ ایندا نام اطاعت ہویا کردا ہے نا، ایندا نام فرما برداری ہے۔ نوجوانا توجہ کری، حضرات جڑے اللہ اور ان دے رسول دی اطاعت کرنگے پھر انہاں نو ملے گا کہ انہاں دا انعام کی ہے نا۔ تیرے میرے مرشد پاک دے
کول ایک آن والا صحابی آیا ہے نا، آ کر کے کہن لگیا سونیا نبیا میں اپنی جان نالوں بھی زیادہ تو آڈے نال محبتاں کرنا، اپنے ماں باپ نالوں بھی زیادہ پیار اور محبت کرنا، پر میں نے ایک چیز نے بڑا پریشان کیتا ہے نا، جدو میرا دل کردہ میں بے چین ہو جانا وا، میں آ کر کے تو آڈا بھی دیدار کر لینا، دل نو سکون مل جایا کردہ ہے نا۔ سونیا نبیہ ایک چیز نے بڑا غم زدہ کیتا ہے نا، اس دنیا تو تسی بھی چلیاں جانا ہے نا، اس دنیا تو میں بھی چلیاں جانا ہے نا، تسی جنت دے اندر اعلیٰ درجات ہوو گے، انبیاء دے نال ہوو گے، اگر میں جنت دے اندر چلا بھی گیا پتہ نہیں میری تہاڈی ملاقات ہونی ہے یا کوئی نہیں۔ جدو اللہ دے رسول دے صحابی نے اتنی گل کی تھی ہے نا، عرشاں تو اللہ نے قرآن نازل کر دیتا، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ جو اللہ اور ان دے رسول دی اطاعت و فرما بداری لوگ کرنگے او اونا لوگاں دے نال ہونگے جنہ تے اللہ دا انعام ہویا ہے نا، او کیڑے لوگ نے شہداء صالحین انبیاء نے۔ حضرات تو تے میں بھی اللہ اور ان دے رسول دی اطاعت کرانگے، کل جنت دے اندر اسی بھی انبیاء تے صالحین دے نال ہوانگے، اسی بھی اللہ اور ان دے رسول دی اطاعت کران دے، کل قیامت دا دن ہوئے گا اسی بھی انبیاء دے نال تے شہداء دے نال تے صالحین تے صدیقین دے نال ہوانگے۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دا ہر شخص جنت دے اندر جائے گا اور سوائے اس شخص تو جن نے جان تو انکار کر دیتا۔ فرمایا او کیڑا بندہ ہے جن نے جان تو انکار کیتا؟ میرے تیرے مرشد پاک نے فرمایا او بندہ ہے جن نے اللہ اور میریاں گلانو ٹھکرا دیتا، اللہ اور میریاں گلانو نہ منیا، حدیث اور سنت نو چھڑ دیتا، گویا او جنت دے اندر جان تو انکار کر رہا ہے۔ اللہ اج نظر دڑاؤ ساڑے کران دے کار بے نماز، چھوٹے بے نماز، بڑے بے نماز، بڑے بے نماز، قرآن دی تلاوت کوئی نہیں، اخلاق ساڑے اندر کوئی نہیں، پیار محبت ساڑے اندر کوئی نہیں، چغلی غیبت ساڑے اندر۔ اللہ ساڑیاں الماریاں قرآنہ دے نال پریاں پیاں، کٹا لگ چکے ہیں، کدے قرآن دی تلاوت نہیں کیتی، انج دعوے کرنے اسی نبی دے امتی، لا الہ الا اللہ پڑھنا گل نہیں بننی، گل بننی ہے عملہ نال، اگر عمل کریں گا تو جنت دا ٹکٹ مل جائے گا، ورنہ جنت دا ٹکٹ نہیں ملنا۔ اللہ اکبر۔ میرے نبی علیہ السلام دی شان دے کے آ کہنے، مقام و مرتبے دے کے آ کہنے، تیرے میرے مرشد پاک اس دنیا تے آئے، رہبر و رہنما بن کر کے آئے، میرے نبی اس دنیا تے آئے، میرے نبی دی آمد تو پہلا اس دنیا دے حالات بگڑ چکے، لوگ اپنیاں بیٹیاں نو زندہ دفن کر دیا کر دے، جہلیت ہی جہلیت، تیرے میرے مرشد پاک اس دنیا تے آئے، حضرات لوگانو چلن دا ول سکھایا، بیٹھن دا ول سکھایا۔ حضرات میرے نبی نے فرمایا اللہ اور ان دے رسول دیاں گلاں کس طرح منیاں؟ حضرات پھر کون تیرا میرا نبی ہے؟ عام نبی نہیں ہے۔ حضرات میں تے کیا کرنا، آپ علیہ السلام دا مقام بڑا، شان بڑی، بلندی بڑی، عقیدت بڑی، میرے نبی علیہ السلام دے مرتبے دے کیا کہنے، میرا نبی اس دنیا تے آیا تو آلہ بن کر کے
میں تے اپنی محبت دا اظہار گلی گلی کوچا کوچا اعلان کر رہے ہیں۔ میرے نبی علیہ السلام جس دور دے اندر آئے وہ دور بھی آلہ، حضرات جس دور دے اندر آئے وہ دور بھی آلہ، جس دور دے جس صدی دے اندر آئے وہ صدی بھی آلہ، جس صدی دے جس سال دے اندر آئے وہ سال بھی آلہ، جس سال دے جس مہینے دے اندر آئے وہ مہینہ بھی آلہ، جس مہینے دے جس ہفتے دے اندر آئے وہ ہفتہ بھی آلہ، جس ہفتے دے جس دن دے اندر آئے وہ دن بھی آلہ، جس دن دے جس گھنٹے دے اندر آئے وہ گھنٹہ بھی آلہ، حضرات جس گھنٹے دے جس منٹ دے اندر آئے وہ منٹ بھی آلہ، جس منٹ دے جس سیکنڈ دے اندر آئے وہ سیکنڈ بھی آلہ، جس سیکنڈ دے جس کڑی دے اندر آئے وہ کڑی بھی آلہ۔ ایتھے ہی بس نہیں حضرات، میرے نبی دا چلنا آلہ، میرے نبی دا بیٹھنا آلہ، میرے نبی دا سونا آلہ، میرے نبی دا نماز کروانا آلہ، میرے نبی دا ممبر تے کھڑا ہونا آلہ، حضرات میرے نبی دا حسن آلہ، میرے نبی دا حسین آلہ، میرے نبی دا معاویہ آلہ۔ ایتھے ہی بس نہیں ہے، آپ علیہ السلام دیاں زلفاں آلہ، آپ علیہ السلام دا چہرہ آلہ، آپ علیہ السلام دے ہاتھ آلہ، آپ علیہ السلام دا صدیق آلہ، آپ علیہ السلام دا عمر آلہ، آپ علیہ السلام دا حضرات عثمان آلہ، آپ علیہ السلام دا علی آلہ، آپ علیہ السلام دے حسن و حسین آلہ۔ حضرات میں تے اپنی محبت اندر کیا کرنا، میرے نبی دا زمین تے آنا آلہ، حضرات احمد بن کے فلکاں تے جا کوئی نہیں سکدا، محمد بن کے زمین تے آ کوئی نہیں سکدا۔ حضرات میرے پاک پیغمبر دی شان مقام بلندی دے کیا کہنے، آخری بات ایک شاعر تڑپیا اپنے انداز دے اندر کی کہندا ہے، ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا او جویں عبداللہ دا میں چن ویکھیا۔ بولو بولو ہمت کرو ذرا، ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا او جویں عبداللہ دا میں چن ویکھیا۔ پوچھ پوچھ سونے سونا سونے نو بنایا ہے، پوچھ پوچھ سونے سونا سونے نو بنایا ہے، سونے آندا سونے اتے سون چا مکایا ہے۔ انج میں حسان دا سغن ویکھیا، انج میں حسان دا سغن ویکھیا او جویں عبداللہ دا میں چن ویکھیا۔ جوڑ کستوری نہیں ہو جس دے پسینے دا، او جوڑ کستوری نہیں ہو جس دے پسینے دا، جوڑ کوئی نہیں جگ وچ مکے تے مدینے دا۔ جوڑ کستوری نہیں ہو جس دے پسینے دا، جوڑ کوئی نہیں جگ وچ مکے تے مدینے دا۔ مہک دا نبی دا گل بدن ویکھیا، مہک دا نبی دا گل بدن ویکھیا او جویں عبداللہ دا میں چن ویکھیا۔ ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا او جویں عبداللہ دا میں چن ویکھیا۔ ریشم تو ملائم سونے نبی دیاں تلیاں، او ریشم تو ملائم سونے نبی دیاں تلیاں، کرن مقابلہ نہ پھلاں دیاں کلیاں۔ ایسی نہ ملائی نہ کوئی مکھن ویکھیا، ایسی نہ ملائی نہ کوئی مکھن ویکھیا او جویں عبداللہ دا میں چن ویکھیا۔ ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا۔ میٹھا اخلاق پورا جگ اونے مولیا، میٹھا اخلاق پورا جگ اونے مولیا، ماما کولوں بیٹا
بیٹا ویر بہنا کولوں کھولیا میٹھا نہ کوئی شہد دا ڈرم ویکھیا اوے میٹھا نہ کوئی شہد دا ڈرم ویکھیا جویں عبداللہ دا میں چن ویکھیا۔ السلام علیکم۔